ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ چیک کرو جی، گورنمنٹ سکول دا پورا جیہڑا وے نا، اوہ اسی ولاگ لے کے آئے آں، ویڈیو لے کے آئے آں۔ تے ایہہ گورنمنٹ سکول دا باہر آلا ویو اے۔ تے ایہہ ساڈے حافظ صاحب آ رہے نیں گورنمنٹ ہائی سکول۔ پہلاں ایتھے اردو چ چھٹی توں آ رہیا جی۔ ہاں؟ بغیر چھٹی توں پہلاں ہی آ بغیر چھٹی توں آ رہے ہاں۔ ایہہ بھا جی، ایتھے پہلاں نا اردو دے وچ لکھیا جاندا سی، اتے دو جھنڈے لگے ہوندے سن۔ تے ایہہ جیہڑا گیٹ اے نا، ایہدے آر پار پہلاں نظر آؤندا سی، تے ہن نظر بالکل وی نہیں آؤندا۔ ہن بھا جی داخلے کھلے نیں، تسی آ کے تے داخلہ لے سکدے او۔ تے انشاءاللہ، انشاءاللہ چیک کرو، بڑیاں پرانیاں یاداں تازہ ہو جانگیاں جیہڑے بندے باہر بیٹھے نیں نا اوہ۔ تے پورا ولاگ جیہڑا، پوری ویڈیو ضرور ویکھیو۔ ہن تہانوں لے کے چلنے آں اسی اندر۔ ویرو، پیش خدمت سب نالوں زیادہ ریکویسٹ والا جیہڑا ولاگ سی، اوہ سی کہ بناؤ گورنمنٹ ہائی سکول کالا گھمناں۔ تے چیک کردے جاؤ جی، ایہہ ہوندی سی سائنس دی لیبارٹری۔ ٹھیک ہو گیا وے، ایہہ سائنس دی لیبارٹری، ایتھے اسی نوویں جماعت جیہڑی اوہ ایتھے بہہ کے پڑھی اے۔ ایہہ نال اس توں بعد آ گیا کمرہ۔ ایتھے بھا جی اسی تیسری کلاس پڑھے آں۔ نال جیہڑا وے اوہ اسی، میں اورے دوسری کلاس تے آئے ہاں۔ اس توں بعد فیر ایہہ تورو تور جیہڑا نا اوہ تہانوں اک اک کمرے دا نال نال وزٹ جیہڑا نا اوہ باہروں وکھانے آں۔ سب نالوں مین چیز جیہڑی اوہ ایہہ چیز مس کرنے آں۔ ایتھے پتہ ٹلی ہوندی سی۔ ایہہ ٹلی، ہاں جی، اج ہنے کھڑ جائی تے کوئی کلاس فیلو دوڑدا آئے گا۔ ہاں، تے ایہہ سارا ایس ٹائم ہن ایہہ وے سارا حساب کتاب۔ ایہہ اتے بلڈنگ ہن بنی اے، پہلاں نہیں تے انج ساریاں دیاں ساریاں جیہڑیاں کلاساں نیں، ایہہ اوہ ہوندیاں سن۔ تے ایہہ تسی چیک کرو، ایتھے ساڈی 10ویں the class بہندی ہوندی سی، ایہنوں اسی آہنے ہاں وڈا ہال۔ ایتھے ایگزام وی ہوندے نیں۔ تے ایہہ ساری ایس ٹائم صورت حال اے کالا گھمناں سکول دی۔ کافی زیادہ جیہڑے باہر آلے ساڈے دوست سانوں کہہ رہے سن کہ جی ایہدے بارے چ دسو۔ ساڈا جیہڑا پنجویں کلاس نا ساڈی، اس بہندی ہوندی سی اپنا جماعت اس کلاس چ۔ اس توں بعد نال اسی ستویں کلاس ایتھے پڑھی اے۔ فیر ایتھے اک پچھے سکول ہوندا سی، ایتھے پہلاں واش روم ہوندا سی، اوہنوں ختم کر چھڈیا وے۔ تے ایہہ ہن ایہہ وی اک نواں جیہڑا ہال اے اوہ بن گیا وے۔ ایہہ سارا دا سارا ہال جیہڑا اوہ بن گیا وے۔ ایہہ جیہڑی اے نا، ایہہ سکول اپنا، ایہہ جیہڑا وے کلاس ایہہ آلی، اس کلاس دے وچ جیہڑا نا اوہ بھا جی اپنا ساڈے تقریباً 4 سال اس کلاس دے وچ اسی بہہ کے گزارے نیں، اور تقریباً چھیویں، ستویں تے اٹھویں اس کلاس دے وچ۔ تے ایہہ جیہڑا وے نا ایہہ بھا جی پی او وی ریویو وے فل کالے سکول دا، چیک کر لوو۔ بالکل ٹوٹلی جیہڑا وے نا اوہ بدل گیا۔ جیہڑا بندہ پچھلے 5 سالاں توں نہیں نا آیا ہے سکول دے وچ، تے اوہنوں بالکل وی نہیں اپنا پچھان ہونی کہ ایہہ سکول کی سی تے کی ہو گیا وے۔ ماشاءاللہ بہت ہی زیادہ ڈویلپنگ ہوئی اے۔ ایہہ کچے پلاٹ ہوندے سن، آسے پاسے ایتھے اوہ لگیاں ہوندیاں سن جڑی بوٹیاں تے اپنا بوٹیاں تے اپنا وڈے وڈے پودے لگے ہوندے سن۔ تے ہن بالکل ٹوٹلی نظارہ چینج اے، ہر شے پکی ہو گئی اے، بڑی ہی خوبصورت جیہڑی اے اوہ چیز نظر آؤن ڈئی اے۔ ٹینکی دا بڑا ہی خوبصورت نظارہ پیندا ہوندا سی سردیاں دے وچ۔ ایتھے آپ دھپ سیکی دی ہوندی سی تے نال ٹینکی دا جیہڑا وے نا اوہ ویو لئی دا ہوندا سی۔ او جی اسی جیہڑا نا، اللہ خیر رکھی، تہانوں اک اک جیہڑا وے کمرے دا جیہڑا اوہ وکھانے آں، تسی فیر دسی جاؤ کہ تسی کس کمرے دے وچ جیہڑا نا اوہ بیٹھے سو۔ ایہہ دو ہوندے سن، ایہہ ایہناں نوں آکھی دا سی، آؤ میں دسیا ایہناں نوں، ایہہ جیہڑا وے نا ایہہ سکول، ایہہ دو کمرے، ایہناں نوں آکھی دا ہوندا سی جڑواں کمرے۔ ٹھیک ہو گیا۔ فیر ایہہ ہال سی، ہال دے پچھے واش روم والا سیٹ اپ سی۔ تے ایہہ وی جیہڑا نا ٹوٹلی چینج ہویا وے۔ تے اتے وی بن گیا، پوڑیاں اس پاسے نیں نا واش روم والی سائیڈ تے۔ چھیویں تے اٹھویں پہلاں ہوندے۔ بھا جی، ایہہ خوبصورت نظارہ، خوبصورت جیہڑا اوہ ویو اے کالا گھمناں سکول دا۔ تے ماشاءاللہ چیک کر لوو، بڑا ہی خوبصورت۔ تے جلدی جلدی تسی اپنے جیہڑے کلاس فیلو ایتھے کلاس دے وچ جنہاں نال بہندے رہے ہو، اوہناں نال شیئر کرو تے اپنے کسے پنج کلاس فیلو دے ناں کمنٹ چ ضرور دسو، اسی وی تہانوں دسنے آں۔ اویس، ابوبکر تے محسن، ثاقب تے اک ہور سی فیصل۔ ٹھیک ہو گیا۔ میں وی تہانوں اپنے دس دینا بھا جی کلاس فیلوآں دے ناں۔ سب نالوں پہلاں تے افنان بھائی، اس توں بعد حسنین، فیر شیر بھلی، عظمت مغل، فیر اس توں بعد بھا جی سکول کوئی، ساریاں نوں پتہ اے، ایتھوں میجر، کرنل، جنرل ایتھوں پڑھ کے گئے نیں۔ بالکل جی بالکل۔ ایہہ دفتر ہوندا سی، اس دفتر دے اگوں لنگھدیاں جیہڑا نا اوہ چنگے بھلے ہتھ پیر کمبدے ہوندے سن جی، اگے ہیڈ ماسٹر صاحب بیٹھے نیں۔ اوئے ہوئے ہوئے، ایتھے ہیڈ صاحب دی کرسی ہوندی سی تے ایتھوں انج کر کے جائیدا ہوندا سی۔ ساڈی وار ہیڈ صاحب سن اپنا سر سمیع احمد قریشی صاحب۔ اوہ ہن، میں نا اوہناں ایڈا کو ساڈے سکول نوں زیرو توں جیہڑا ہیرو بنان والے نیں، اوہ سر نیں جنہاں اپنی جدوجہد دے سر تے نا اوہ بنایا وے۔ ایس ٹائم ویو اے۔ میں فیر اک واری کہن ڈیا واں کہ جیہڑے بندے نوں 5 سال توں ایہہ سکول نہیں آیا یا ویڈیو دے وچ نہیں نا ویکھیا، فوٹوآں دے وچ نہیں ویکھیا، تے اوہ بندہ بالکل وی ایس سکول نوں ایس ٹائم نہیں پچھان سکدا ہے۔ ہر اک کمرہ چینج ہو گیا وے، ہر اک پلاٹ جیہڑا چینج ہو گیا وے، ایچ اینڈ ایوری تھنگ جیہڑا وے نا، اوہ سکول دا بالکل حلیہ بدل گیا وے۔ ایہہ سکول جتھے بالکل کچیاں شچیاں ہوندیاں سن، ایتھے بہیدا ہوندا سی توڑے شوڑے پا کے، بالکل ہن بھا جی ماڈرن لک آ گئی اے، بالکل انگلش میڈیم والا سکول اے اوہ جیہڑا بن گیا وے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ پاک ایہنوں ہور ترقیاں دیوے۔ انشاءاللہ آؤن والے 100 سال دے وچ وچ ایہہ سکول انشاءاللہ 10ویں توں 12ویں دا سکول اے جیہڑا بن جائے گا انشاءاللہ۔ اللہ پاک خیر رکھے۔ جیہڑے ساڈے آسے پاسے دے لوک گوتھ پور جاندے نیں پڑھن واسطے، اوہناں نوں انشاءاللہ ہن اوتھے جان دی لوڑ نہیں پینی، اوہ ایتھوں ہی اپنا جیہڑا نا اوہ ایف اے تک پڑھائی حاصل کر سکن گے انشاءاللہ تعالیٰ۔ تھلے کمنٹ باکس دے وچ ضرور اپنے بیلیاں دے، اپنے کلاس فیلوز دے ناں لوو، اس چینل نوں سبسکرائب کرو تے اپنے فیورٹ ٹیچر دا ناں وی دسو۔ ایہہ ٹاپ ویو وے کالے گھومنا سکول دا، ایہہ وے کالے گھومنے دا ٹبہ تے ایہہ وے جی گورنمنٹ ہائی سکول the top view. اتوں جیہڑا ٹبے توں ویو آؤندا سی اوہ۔ ایتھے بھا جی چھیویں ستویں دے وچ چوتھا تے پنجواں پیریڈ گزاری دا ہوندا سی تے بڑا جیہا پھانڈا لگدا ہوندا سی۔ تے چیک کرو جی ویو، ماشاءاللہ ماشاءاللہ۔ ایہہ ٹینکی توں وی ویو آؤندا وے، بہرحال ٹینکی دے ہن اتے چڑھیا نہیں جاندا ہے۔ دوست جیہڑے سن ایتھے بہہ کے پیریڈ گزاردے ہن، کیونکہ اوتھوں ساریاں دی نظر پیندی میری کلاس چ کیہڑا آ رہیا، کیہڑا ماسٹر آ رہیا، کیہڑا جا رہیا اے۔ تے کڈیاں کڈیاں یاداں سکول دے نال نال ایتھے ٹبے تے وی نال جڑیاں نیں۔ ٹبے تے جڑیاں نیں۔ کمنٹ چ ضرور دسو۔ ہاں، کیونکہ اوتھوں ایہہ گراؤنڈ توں بالکل ہر چیز لبھدی ہوندی سی۔ ایہہ ہن چھت کدھا وے تے پچھوں کیہڑا ماسٹر آ رہیا، کیہڑا جا رہیا وے، ایتھوں تھلیوں صحیح لبھدی ہوندی تے اتلے پاسے نظر نہیں پیندی اے۔ تے ایہہ ٹبے دے نال وی بھا جی بچپن دیاں بے تحاشا جیہڑیاں یاداں نیں، اوہ جڑیاں نیں۔ ایہہ وے جی گورنمنٹ کالا سکول گھومنا دی گراؤنڈ۔ کیا بات اے، تے بڑیاں جیہڑیاں بچپن دیاں یاداں نیں نا، اوہ جڑیاں نیں۔ ایتھے بھا جی ایس ٹائم سٹ چلدی ہوندی سی، کنے کیہڑی پچ ملنی اے۔ اک ایتھے پچ ہوندی سی، نہیں، دو پچ ایتھے ہوندیاں ہن۔ اوہ پراں نکر تے ایس دا دیاں تن پچاں ہوندیاں ہن۔ اک پکی پچ ہوندی سی، مین پچ اے۔ تے ایہہ پچھے جیہڑا وے نا، ایہہ ہور جگہ ایڈ کیتی گئی اے گراؤنڈ دے وچ۔ تے ایہہ جیہڑا وے نا، ایہہ ویو اے بیک سائیڈ کالے گھومنے دا۔ ایہہ راہ، ایہہ ٹینکی تے ایس پاسے ٹبہ۔ ٹبے دے وچ جیہڑا نا تہانوں ویو وکھانے آں۔ ملنے آں تہانوں نیکسٹ ولاگ دے وچ انشاءاللہ۔ رب راکھا۔